نیڑے نیڑے آ وجہ زیادہ دیر میں نہیں پڑھنا بھائی، ایک دو قصیدے پڑھ کے میں دعا کر چھڑے سا، باقی دعا پہ کردہ مالک اس گھر دے جتنے بھی نیک مقاصد ہیں مالک ذکر پاک دا صدقہ انہاں دے تمام نیک مقاصد اپنی بارگاہ وچ منظور فرماوے، مالک انہاں کو یہ ذکر دا صدقہ خوشیاں نصیب فرماوے، مالک انہاں دے گھراں دے جتنیاں دکھ تکلیفاں پریشانیاں ہیں مالک تمام دکھ تکلیفاں پریشانیاں دور فرماوے، جتنے حاضر ہوئے مالک تمام دیا نیک حاجات اپنی بارگاہ وچ منظور و مقبول فرماوے، تمام دعاؤں دی قبولیت واسطے مل کے صلوات ہکا پڑھو تے باواز بلند پڑھو۔ وارا میں تھکاوان والا ذاکر ہی نہیں، میں کوئی تشریح کوئی توضیح نہیں کرنی، میں ڈائریکٹ قصیدہ جناب نے سنا ہے نا کیا کہ وارا جند علی تو وارا وارا کلہ میرا ساتھ نہیں دیتا کبھی اپنا ساتھ ہے لیکن میں کوشش پوری کروں گا بھائیاں اعتماد کرتا ہے جشن کا میں جشن مکمل کروں جند علی تو وارا وارا جند علی تو وارا وارا جند علی اچھا سارے نعرہ حیدری جند علی تو وارا وارا جند علی تو وارا اور سکو عشق علی دا دیکھا لگا ان سے منگ دے کوٹھیاں گارا وارا جند علی تو وارا بدرک پڑھ دین ایک نبی نام عقل مار کیا دیا علی میں بکھا میں نو کھانا کھوا یہ میں بزرگ پڑھ دیا بابا میرے ماں دیوازہ دی کمبر جی مالک ممبر جلدی کر اس نو کھانا کھوا کمبر دے کیا دے مولا کھانا دستر کھان دے میرے ماں فرمے دل جلدی کر دستر کھان دے کمبا دے کیا دے مولا دستر خان اٹھتے میرے ماں فرمائیں دن اٹھ دے دے کمبا دے کیا دے مولا اٹھ کتار جے میرے ماں دیوازہ دے کمبرا جلدی کر کتار دے دے اسے زمانے چیر پڑھنا چاہتا چیر دی پوری توجہ کریں گی میں ای سکیدار تو سوا اور سکیدار کوئی نہیں ہاں با خدا گھر کوئی نہیں ہاں سکیدار تو سوا اور سکیدار کوئی نہیں با خدا گھر کوئی نہیں او جڑا دے روٹی دے بدلے او سائل نو بخش کتارا جند علی تو وارا کوئی حالات رلے نہیں جشن والے پاس اچھا یہ جڑا شعر میں پڑھن لگا بذات خود میں کو بہت پسند ہے تے یقین کریں نا تو انوی پسند ہو سی جناب بیسام دشمن کے دربار قید ہو کے آئے کمینہ دے کیا دے بیسام تو چنگی طرح جان دے میں نو نام علی چنگا نہیں لگدا اللہ لعنت کرے اس کمینے تھے علی علی کرنا چھوڑ میں سب نے کیا دے زندگی مک سکتی ہے علی نہیں چھوڑ سکتا
اے دے کیا دے میں تینو قتل کرا دے سا میں تینو سولی چڑھا دے سا حق دا بندہ میسم گھبراوے میسم گھبرایا نہیں ایندیا کے چک پاک میسم گل کیڑی کیتی ہے موت دا جارے ہی نہیں اے ملاقات علی سے جے سولے میرے موت دا جارے ہی نہیں میسم دا جواب ملاقات علی سے جے سولے میرے او آوے موت علی دے قدماں وچ او میں مرن دے کان تیارا وارا جد علی تو وارا صلوات بآواز بلند پڑھو سارے عباس تاجدار وفا ارجمند ہے اتنا خودی پسند خدا کو پسند ہے پنجے علم پہ نصب ہے دنیا یہ دیکھ لے غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے بلند ہیں یا علی میں جشن وہ جشن ہی نہیں سمجھیں دا جس دے وچ مرشد عباس دی شان دا قصیدہ نہ ہوئے تا سارا دی اجازت ہوئے مرشد عباس دی شان دا قصیدہ سناواں صلوات اچھے آواز نال سارے پڑھو اچھا یہ اگر اچھی صلوات پڑھیں گے تو ایک جھکی صلوات ہی سارے پڑھ دیں ہاں علمہ والدہ علمہ والدہ علمہ والدہ سمو مننو بونا دے علمہ والدہ سمو مننو بونا دے علمہ والدہ علمہ والدہ سمو مننو بونا دے علمہ والدہ حیدری بونا دے علمہ والدہ سمو مننو بونا مصر امانت ہے مصر امانت ہے جیڑا ایدہ بغض رکھے ان دی زندگی تے لعنت ہے جیڑا ایدہ بغض رکھے ان دی زندگی تے لعنت ہے جیڑا ایدہ بغض رکھے ان دی زندگی تے لعنت ہے سائیں قدار شناس دا ہے سائیں قدار شناس دا ہے انہوں کیڑا غم جیتے سایہ اللہ میں عباس دا ہے انہوں کیڑا غم جیتے سایہ اللہ میں عباس دا ہے انہوں کیڑا غم جیتے سایہ اللہ میں عباس دا ہے آس پھجا سجدہ ہے آس پجا سکدا جتھے ایدہ علم ہوئے اتھے دکھ نہیں آ سکدا جتھے ایدہ علم ہوئے اتھے دکھ نہیں آ سکدا صلوات پڑھو اچھا مہینہ چل رہے ربیع الاول نبی دی آمد میں آیا آیا او لالا حسین دا جگتے آیا آیا نانا حسین دا جگتے آیا
او سرکار تو صدقے ساڈا رہبر پاک محمد ہے اساں او دے آل تو صدقے تو ساڈا موت خاک ہے طیبہ دی تے اساں جعفر چمکے ہویا اچھا پاک نبی دی ونڈ وچ ہاں اساں عدل تو بخشے ہویا جگتے آیا جگتے آیا آیا نانا حسین دا جگتے آیا آیا نانا حسین دا جگتے آیا آیا عرشا پاک تیرے بسولے دا خود میلاد منایا جگتے آیا آیا جڑا سونے دا سلطان دنیا تے آیا ہے دساونا چاندہ محمد ملوری کہہ دیتی ہے توجہ ہے نا بابا بغیر کسی توضیح و تشریح دے شعر سنانا چاہنا کہ میں ایک لوری دیوان لئی جنت جو ہورا آیا ایک لوری دیوان لئی جنت جو ہورا آیا ایندیا سوڑی گلفا دیا رب نے قسم چایا جگتے آیا آیا صلوات بابا نے بلند پڑھو بزرگ پڑھ دین او حلال صدا ہوئے حقدار نہیں جند دل وچ علی دے بلا کوئی نہیں پردیسانی تے پوری توجہ بغیر کسی توضیح و تشریح دے میرے بات سیدزادہ موجود ہیں بس ایک دو شعر پڑھ کے میں انہوں نے ممبر دیسا شعر تے پورے توجہ کریں گے بھائی او حلالی صدا والا دا حقدار نہیں جند دل وچ علی دی بلا کوئی نہیں جے علی دے برابر تو کم میں کھڑا ہے بل حرام جو ہو یا گلا کوئی نہیں دساونا چاہتا علی دے بغیر کوئی عبادت قبول نہیں بھاوا شعر تے توجہ کونے کی بھائی تو نماز آتے روزے رکھے دا ودائے سجدے کر کر خدا نو بنے دا ودائے تیرے دل وچ علی دا ذکر
قرار نہیں ول ورزش کر دے